آپ فرضی نماز تو علاوہ روزانہ آپ 1000 نفل بھی پڑھتے سن تے ایک قرآن پاک آپ روزانہ پڑھتے سن. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. خواجہ معین الدین روزانہ ایک قرآن پڑھتے سن. سبحان اللہ. آپ سے جی تھوڑی جی تلاوت کرا جی لیکن قرآن دا میرے نبی دے غلاموں اللہ تبارک و تعالیٰ دے محبوب علیہ السلام دے غلاموں ایک صحابی رسول حضور علیہ السلام کی خدمت میں حاضر ہوئے. او محبوب خدا دا امتی رات نو قرآن پاک دی تلاوت کر رہی ہے. تلاوت کردیا ہویا اس دا گھوڑا بھی گول بن جایا ہے. تھلے اس دا ایک چھوٹا بچہ لیٹیا ہویا ہے. او صحابی رسول جدو قرآن دی تلاوت کردے نے انہاں دا گھوڑا ڈردا ہے. او صحابی تلاوت روک کے آندے نے گھوڑا رکدا ہے. پھر جا کے تلاوت کردے نے گھوڑا ڈردا ہے. میرے نبی دے غلاموں چند مرتبہ اس طریقے کرن تو بعد او صحابی رسول جدو باہر نکلے اچانک آسمان دی طرف جدو نظر پئی دیکھا آسمان دی طرف ایک نور دا ٹکڑا بدل جاری آئے. صبح ہوئی معاملہ سرکار دی خدمت میں عرض کیتا. عرض کر دینے کریم آقا رات نو جدو میں تلاوت کرتا سی میرا گھوڑا ڈردا سی. جدو میں تلاوت روکدا سی ادو گھوڑا رک جاتا سی. ماجرا کیے میرے آقا نے فرمایا میرے غلام جدو تو قرآن دی تلاوت کردا سی اللہ دی رحمت دے فرشتے جنتاں دے وچوں اتردے سن. آپ نے فرمایا تو میرے غلام اگر صبح تک قرآن دی تلاوت جاری رکھدا مدینہ دے لوگ ویکھ لیندے مدینہ طیبہ دیاں گلیاں دے اندر اللہ دی رحمت دے فرشتے دی دوڑ دے ہویا نظر آندے. سبحان اللہ. قرآن دا کنیکشن اللہ نے جنت دے دروازے دے نال رکھا ہے. حضور علیہ السلام دے غلاموں سب تو وڈی تے جامع کتاب افضل ترین کتاب جیڑی کہ اگر بندے دی قیامت تک رہنمائی کر سکتی ہے نا وہ صرف اور صرف قرآن پاک ہے. سبحان اللہ سبحان اللہ. اور اللہ تعالیٰ نے ہر چیز قرآن کے اندر رکھی ہے. ایک دفعہ نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت میں ایک بندہ آ گیا پھٹے پرانے اس دے کپڑے وال اس دے بکھرے ہوئے پیروں میں اس دے جتی کوئی نہیں. حضرت عمر نو نا آ کے عرض کرن لگا اے امیر المومنین مینوں نا گورنری دا عہدہ دے دیو. کی بنا دیو گورنر. چھوٹا موٹا عہدہ نہیں کہندا جی گورنر بنا دیو مینوں. حضرت عمر نے دیکھا کپڑے پاٹے پرانے پیروں میں جتی کوئی نہیں وال بکھرے آپ نے نا اس دا کھڑے کھڑے